شباب کینی باللیل زلفا مازاد کجلا تے مکھڑا دیکھن کتاب کینی شباب جیویں عرب دے چن تے شباب جیویں عرب دے چن تے ایویں کہیں تے شباب کینی شباب جیویں عرب دے چن تے ایویں کہیں تے شباب کینی زمانے اندر ہسی ہزاراں میں کو تاریخ سبحان اللہ چاہیے دی توجہ زمانے اندر ہسی ہزاراں تے ہر ہسی دا جواب ہو سی او زمانے اندر ہسی ہزاراں تے ہر ہسی دا جواب ہو سی پر کیا بات ماہی حسن دی کائنات اندر جواب کینی کیا بات ماہی تیرے حسن دی کائنات اندر جواب کینی حسن یوسف کے جلوے کی کیا بات ہے عیسیٰ موسیٰ کے مکھڑے کی کیا بات ہے سارے نبیوں کے چہرے ہنسی ہے مگر میرے آقا کے چہرے کی کیا بات ہے شباب جی میں عرب دے چن تے ایویں کہیں تے شباب کینی شباب جی میں عرب دے چن تے ایویں کہیں تے شباب کینی بلال بھائی تمام اشکال مصطفیٰ جیڑا بندہ حضور دا ذکر سنتے خوش ہے اچھا کہ سبحان اللہ شیر قابل توجہ جے کو حضور نال محبت تھی ویندی ہے ان کو مقام کیا مل دے جنہ عقیدہ قیامت علی جڑے حضور ساری شفاعت فرمے سن وہ بندہ سنے جڑے نبی تو دیوانے تھی گئے انہاں دے جگ وچ فسانے تھی گئے میں کو ارمان لگ سی میں شیری ہو جا پڑھتا بھی ہاں جیرے نبی تو دیوانے تھی گئے اور آگے جگ چی فسانے تھی گئے بل انہاں کو محشری دی رب رکھے سی بنیو جنت ہونے حساب کینی انہاں کو محشری دی رب رکھے سی انہاں کو قاسم علی شاہ صاحب سٹیج دے تشریف کے ناصر حضور قبلہ پیر سید محمد قاسم علی شاہ صاحب سٹیج دے تشریف کے ناصر انہاں کو محشری دی رب رکھے سی بنیو جنت ہونے حساب کینی خدا پیش سب دے جمازی کرے سی خدا پیش سب دے جمازی کرے سے او گزری کو پل وچا تازی کرے سے خدا پیش سب دے جمازی کرے سے او گزری کو پل وچا تازی کرے سے جہنم دے وچ